اور آنے والا مقرر اپنے ٹائم کا خاص خیال کرے، بڑی مہربانی۔ زیادہ دن نہیں گزرے کہ اس ملک میں کچھ لوگ رہتے تھے، زیادہ دن نہیں گزرے کہ اس ملک میں کچھ لوگ رہتے تھے جو دل محسوس کرتا تھا علل اعلان کہتے تھے۔ اب تھوڑے ہی ٹائم کے لیے تشریف لاتے ہیں قاری محمد مزمل صاحب، آپ کے سامنے خطاب فرمانے کے لیے تشریف لاتے ہیں قاری محمد مزمل صاحب۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد فقد قال الله تعالى: وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِنْ شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِنْ كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ وقال النبي صلى الله عليه وسلم: من أعطي عطاء فليجز به فإن لم يجد فليسن به، صدق الله العظيم وصدق رسوله الكريم۔ محترم سامعین، ناظرین، زندہ دل بزرگوں، شیر دل نوجوان بھائیوں، ساتھیوں، معززات، مکرمات، پردہ نشین اسلامی روحانی ماؤں بہنوں، انشاءاللہ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، چند منٹ گفتگو کروں گا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس بندے نو کوئی تحفہ، ہدیہ یا گفٹ پیش کیتا جائے، دوسرے مسلمان بھائی نو بھی چاہیے کہ بدلے دے اندر وہ بھی کوئی تحفہ، ہدیہ یا گفٹ پیش کرے۔ اگر اس دے کول گنجائش موجود نہیں، اس دی جیب اجازت نہیں دیندی، اس نو چاہیے اپنے محسن دا، احسان کرنے والے دا لوگاں دے سامنے اچھے الفاظ دے نال تذکرہ کرے، اچھے الفاظ دے نال یاد کرے۔ جس نے اپنے محسن دا اچھے الفاظ دے نال تذکرہ کیتا، یاد کیتا، فرمایا اس نے اپنے محسن دا، احسان کرنے والے دا شکریہ ادا کر دیتا ہے۔ جس نے نہ بدلے دے اندر کوئی گفٹی پیش کیتا ہے، نہ اپنے محسن دا لوگاں دے درمیان اچھے الفاظ دے نال تذکرہ کیتا ہے، فرمایا اس نے احسان کرنے والے دے احسان کی نہ قدری کیتی ہے، نہ شکری کیتی ہے۔ محترم سامعین، یہ معاملہ ہے انسان دا انسان دے نال، ایک معاملہ ہے انسان دا رب العالمین دے نال، جس نے 5-6-7 فٹ دا انسان دا جسم بنایا۔ انسان دے جسم دے اندر 360 جوڑ جوڑے، ہر جوڑ کی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت نال فرمائی۔ کناں نو سماعت عطا کیتی، اکھاں نو بصارت عطا فرمائی، نک نو سنگن دی صلاحیت عطا کیتی، زبان نو قوت گویائی اور چیز دا ذائقہ معلوم کرن دی طاقت عطا کیتی۔ اللہ اکبر، اللہ دماغ نو سوچن تے سمجھن دی صلاحیت عطا کیتی، دل نو
فیصلہ کرن دی طاقت عطا کیتی، قدماں نو چلن دی طاقت عطا کیتی، ہتھاں نو کم کرن دی طاقت عطا کیتی۔ اتھے ہی بس نہیں، فرمایا الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء فاخرج به من الثمرات۔ فرمایا انسان آسمان بنایا تیرے واسطے، اس زمین بنائی تیرے واسطے، آسمان تے سورج چند تارے چمکائے تیرے واسطے، زمین دے اندروں طرح طرح دے غلے اناج پھل پیدا کیتے تیرے واسطے، زمین نو فرش بنایا تیرے واسطے، آسمان نو چھت بنایا تیرے واسطے۔ اے انسان الغرض ساری زمین دا نظام بنایا، مضبوط باری برکم پہاڑ بنائے تاکہ زمین ہچکولے نہ کھائے تیرے واسطے۔ اے انسان پوری کائنات دا سسٹم بنایا، چلایا، سب کچھ سجایا تیرے واسطے، اور تینوں میں رب العالمین نے بنایا اپنی بندگی واسطے، عبادت واسطے، تاکہ تم میرا شکر کرے۔ اے انسان تینوں رب دا شکر ادا کرنا چاہیے، جس تے احسان بے شمار، نعمت لا تعداد، انعام بے حد و حساب۔ فرمایا وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر رب دے انعام شمار کرنا چاہو، احسان گننا چاہو، گن نہیں سکتے۔ بلکہ دوسری جگہ تے اعلان فرمایا ہے قُلْ لَوْ كَانَ الْبَحْرُ مِدَادًا لِكَلِمَاتِ رَبِّي لَنَفِدَ الْبَحْرُ قَبْلَ أَن تَنفَدَ كَلِمَاتُ رَبِّي وَلَوْ جِئْنَا بِمِثْلِهِ مَدَدًا۔ فرمایا تمام دے تمام انسان اور جن مل کر کے جو پہلے گزر چکے نے، بعد وچ آن والے نے، تمام دے تمام مل کر کے تیرے رب دیاں نعمتاں شمار کرنیاں شروع کر دیں۔ درختہ نو کلمہ بنا لیا جائے، سمندرہ دی سیاہی بنا لی جائے۔ فرمایا قلم کس کس کے ختم ہو جائے، سمندرہ دی سیاہی ختم ہو جائے، ہاتھ لکھ لکھ کے عاجز آ جان، لیکن تیرے رب دیا نعمتاں پھر بھی شمار کیتیاں جا سکتیاں۔ ذرا اچھی بول کے دسو کیتیاں جا سکتیاں؟ نہیں کیتیاں جا سکتیاں۔ ایک انسان دے نال احسان کرے نا کہ انسان پوری زندگی احسان نہیں بھولتا ہے گا، تے جس دے احسان بے شمار، پھر اس دا شکر ادا کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ ذرا اچھی بول کے دسو موحد سارے توحید پرست بیٹھے نے، کرنا چاہیے کہ نہیں کرنا چاہیے؟ آئیے ذرا رب دے قرآن تے توجہ کیجئے، رب دا قرآن کی اعلان کرتا ہے اگر اسی شکر کرانگے ملے گا کی؟ انسان حریص سے لالچیے، ہر چیز اندر اپنا فائدہ سوچ دائے، نفع سوچ دائے۔ شکر دا معنی مفہوم کیے، شکر کرانگے ملے گا کی؟ انشاءاللہ چند منٹ دے اندر میں اپنی گفتگو نو ختم کرانگا۔ آئیے ذرا رب دے قرآن تے توجہ کیجئے۔ تیرے اور میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی دا نام آئے، ذوق دے نال، شوق دے نال، محبت تے پیار دے نال گج وج کے درود پڑھیا کرو۔ میرا تے تیرا نبی تے بڑیاں شاناں والا نبی، اچے مقام والا نبی، او نبی کیوں نہ شروع دے اندر محبت دی گرا لاندا جاواں۔ فرمایا جدوں دن حشر دے سوال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی ساڈے آمینہ دے لال ہون گے، جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی ساڈے آمینہ دے لال ہون گے، اور جنتاں نو جائے گی سواری آپ دی، نال نال مدنی دے یار ہون گے، ہم ساڈے آمینہ دے لال ہون گے، اور آپ ساریاں پئی ہوئے گی، پر مصطفیٰ نو ساڈے ہی خیال ہون گے، ہم ساڈے آمینہ دے لال ہون گے۔ تیرے اور میرے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے سینہ پاک تے نازل ہون والا رب دا قرآن اعلان کر رہا ہے۔
فرمایا وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اے نبی اعلان عام کر دیجئے وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ، رب دا وعدہ ہے، اور رب دا وعدہ پکا تے سچا وعدہ، وعد اللہ حقا ومن اصدق من اللہ قیلا ان اللہ لا یخلف المیعاد۔ رب تو بڑھ کے اپنی بات اندر کون سچا تے سچا؟ رب تعالیٰ اپنے وعدے دی کدی خلاف ورزی کر دے؟ بول کے دسو کر دے؟ نہیں کر دے، اعلان کیے فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر تسی شکر گزار بن جاؤ، مطیع فرما بردار بن جاؤ، حقیقی معنی دے اندر مسلمان بن جاؤ، لَأَزِيدَنَّكُمْ، میں احسانات دی بارش کر دیاں گا، میں نعمتاں دا می پا داں گا، میں نعمتاں بڑھاتا جاواں گا، اضافہ کردا جاواں گا۔ اور سن لو، اے بھی میرا وعدہ ہے، اے بھی میرا اعلان ہے، وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اگر تسی میری ناشکری کی تھی، میرے احسانات انعامات دی نہ قدری کی تھی، سن لو ان عذابی لشدید، میرا عذاب بڑا سخت ہے، وَأَنَّ عَذَابِي هُوَ الْعَذَابُ الْأَلِيمُ، تیرے رب دا عذاب بڑا دردناک عذاب ہے، إِنَّ بَطْشَ رَبِّكَ لَشَدِيدٌ، تیرے رب دی پکڑ تے جکڑ، تیرے رب دی گرفت بڑی سخت ہے، ڈر جاؤ رب دے عذاب کولو۔ رب دے قرآن دا ایک اور مقام فرمایا مَا يَفْعَلُ اللَّهُ بِعَذَابِكُمْ إِن شَكَرْتُمْ وَآمَنْتُمْ وَكَانَ اللَّهُ شَاكِرًا عَلِيمًا۔ وَاللَّهُ أَخْرَجَكُمْ مِنْ بُطُونِ أُمَّهَاتِكُمْ لَا تَعْلَمُونَ شَيْئًا وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ اللہ اکبر، اللہ کیویں میں بھولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، کیویں میں بھولاواں احسان مالکا، سانو تو بنایا انسان مالکا، نعمتاں ہزاراں بے شمار دتیاں، گنیاں نہ جان لتعداد دتیاں، گنیاں نہ جان لتعداد دتیاں، او دتا رہن سہن لئی، دتا رہن سہن لئی مکان مالکا، سانو تو بنایا انسان مالکا۔ اوے اکھا نک کن دند موتین مول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے، دل تے دماغ جے خزانے ساڈے کول نے، بولنے نو دتی ہے زبان مالکا، سانو تو بنایا انسان مالکا، سارے احسان مولا، سارے احسان مولا۔ توجہ میری طرف، بڑا اچھا جملہ ہے، توجہ دے نال سنن والا جملہ ہے، سارے احسان مولا ایک دوسرے تو ودیا، ایک احسان جیڑا ساریاں تو ودیا، ایک احسان جیڑا ساریاں تو ودیا، دتا سانو نبی سلطان مالکا۔ ذرا گج وج کے سبحان اللہ کہو، جڑے نبی دے دیوانے نے، جڑے نبی دے پروانے نے، ذرا پیار تے محبت دے نال میں دوبارہ جملہ پڑھدا ہاں، سارے احسان مولا ایک
دوسرے تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا ایک احسان جیڑا ساریاں تو ودیا دتا سانو نبی سلطان مالکا سانو تو بنایا انسان مالکا رب دے احسان بے شمار نے انہا دونا آیتا فرمایا ما یفعل اللہ بعذابکم ان شکرتم آمنتم فرمایا میں تہانوں عذاب دے کر کی لینا بندے تے میرے ہی ہو تہانوں میں اپنے ہتھاں دے نال بنایا تے سجایا خلقتو بیدیا اے انسان تو میری کاریگری دا نمونہ تے شاہکار کہ جڑی انسان نے ہاتھ دے نال چیز بنائی ہوئے انہوں خراب کرن نو دل کردا بول کے دسو انہوں خراب کرن نو دل کردا تباہ کرن نو دل کردا بخاری مسلم دے اندر واقعہ موجود ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سامنے کچھ غلام پیش کیتے گئے غلام انہاں دے اندر ایک ایسی عورت بھی موجود ہے جس دا بچہ گم ہو گیا بچے نو تلاش کر کے ماں دے کول لے آندا گیا تے ماں نے کٹ کے سینے دے نال لگایا نبی پاک صلی اللہ علیہ وسلم سارا منظر ویکھیا صحابہ نو مخاطب فرمایا اے میرے صحابہ تہاڈا کی خیال ہے اے عورت کسے بھی قیمت راضی ہو جائے گی تیار ہو جائے گی کہ اپنے بچے نو اپنے ہتھاں دے نال اگ دے اندر ڈال دے صحابہ کہندے نے قلنا لا واللہ فرمایا اللہ دی قسم کدی تیار نہیں ہوئے گی کدی راضی نہیں ہوئے گی ماں تے اے بھی برداشت نہ کرے اس دے بچے دے پیرا دے اندر کنڈا لگ جاوے اگ دے اندر ڈالنا تے دور دی گلے فرمایا اللہ ارحم بغازی من حاضی بولدها فرمایا رب تعالیٰ بھی نہیں چاہتے کہ اپنے ہتھاں دے نال بنائے ہوئے انسان نو جہنم دا ایندھن تے بالن بنا دین لیکن شرط کی ہے ان شکرتم و آمنتم میرا شکر ادا کرنا ہے منو اپنا خالق من منو رازق من منو اپنا معبود من عبادت کرنی ہے میری کرنی ہے متھا ٹیکنا ہے میرے اگے ٹیکنا ہے اولاد منگنی ہے میرے کولوں منگنی ہے غیراں دے در تے جانا نہیں جانا غیراں دے در تے نہیں جانا اتھے میں رک کے بعد وضاحت کر دینا چاہتا ہاں رب دی نعمت کلی مال و دولت نہیں کوٹھی بیک بیلنس محلہ تے گاڑی نہیں اگر اے رب دیاں نعمتاں ہوندیاں اگر اے رب دے احسان ہوندے رب تعالیٰ کدی قارون فرعون حمان تے شداد نو اقتدار تے حکومت عطا نہ کردا کوٹھیاں تے محلات نہ دیندا مال و دولت دے نال نہ نوازدا جاپان جن ترقی یافتہ ملکہ دے اندر شمار کیتا جاندا ہے سالانہ رپورٹ دے مطابق جس ملک دے اندر سب تو زیادہ خودکشی کیتی گئی ہے اس دا نام جاپان ہے خوشحالی موجود ہے پیسہ موجود ہے دولت موجود ہے ہر چیز وہاں اندر مقدار اندر موجود ہے لیکن اس کے باوجود سب تو زیادہ سوسائڈ خودکشی کی گئی ہے جی جاپان کے اندر پتہ کی چلے ہے رب دی نعمت نہیں کلی اے رب دی نعمت نہیں تینو نیک سیرت بیوی مل جائے اے رب دی بہت بڑی نعمت ہے عورت ہے نیک سیرت خامن مل جائے فرما بردار اولاد مل جائے اچھے پڑوسی مل جان اچھے یار بینی مل جان نیکی تو بعد نیکی دی توفیق مل جائے نماز تو بعد نماز دی توفیق مل جائے بندہ رب دا بندہ بن جائے رب دا بندہ بن جائے اے رب دی بہت بڑی نعمت ہے رب دیا نعمتہ پہچانو اگر تانو اے رب دیا نعمتہ نہیں لگ دیا ذرا ہسپتالہ دا دور کیجئے غور کیجئے پیسہ تے بہت موجود ہے محلات اندر رہن والے لیکن اس کے باوجود ڈاکٹر نے ہر چیز تو روکتا ہے صرف دلیا کھا سکتے ہو لکوڈ پی سکتے ہو اور کھچڑی کھا سکتے ہو کوئی ماں کوئی کھانا نہیں کھا سکتے ہو ہر چیز تو ڈاکٹر نے منع کر دیتا ہے رب دیا نعمتاں نو کدی کلے بیٹھ کے سوچنا چاہیے رب دی نعمتاں تے غور کیجئے رب دا شکر کس طرح ادا کرنا ہے اللہ اکبر اللہ
او بھی قرآن دے اندر دستا جاواں تے بات مکاندا جاواں هل اتى على الانسان حين من الدهر لم يكن شيئا مذكورا انا خلقنا الانسان من نطفة امشاج نبتليه فجعلناه سميعا بصيرا انا هديناه السبيل اما شاكرا واما كفورا. فرمایا انسان تیرے تے اوی وقت گزر گیا ہے تیرا کوئی تذکرہ نہیں سی تو کوئی قابل ذکر شے نہیں سی اسی تینوں وجود عطا کیتا اسی تینوں زندگی عطا کیتی اسی تینوں تیریاں ضروریات زندگی مہیا کیتیاں جدو تو چھوٹا جہا سی تو کھانا نہیں سی کھا سکتا اسی تینوں دودھ مہیا کیتا تیرے دند موجود نہیں سی جدو تیرے دند آگے تینوں کھانا مہیا کیتا تینوں بولنا سکھایا تینوں چلنا سکھایا اسی سکھایا اور فرمایا انسان تیرے اتے اسی راستہ بالکل واضح کر دیتا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا. اے انسان اسی قرآن عطا رہا تینوں حکم دیتا اس دے مطابق عمل کر اپنی زندگی رب دے احکامات دے مطابق کرنا تو رب دا شکر گزار بندہ بن جائے گا. اگر تو شیطان دے راستے تے چلیا تے رب دا نہ شکرہ بن جائے گا. واقعہ سناواں بات ختم کرتا جاواں. شکر اس طرح ادا کرو جس طرح نبی نے کیتا شکر اس طرح ادا کرو جس طرح صحابہ کرام نے کیتا. حضرت عائشہ رضی اللہ تعالی عنہ فرما دیا نے ان نبی اللہ کان یقوم من اللیل حتی تتفتر قدمہ فقالت عائشہ لم تصنع هذا یا رسول اللہ قال افلا اکون عبدا شکورا. فرمایا حضرت عائشہ فرما دیا نے نبی پاک صلی اللہ علیہ وسلم رب دی اتنی عبادت کر دے اتنی عبادت کر دے کہ آپ دے قدم مبارک سج جاندے. حضرت عائشہ پوچھ دیا نے لما تصنع هذا یا رسول اللہ وقد غفر اللہ لك ما تقدم من ذنبك وما تأخر. عائشہ پوچھ دی نے اللہ دے رسول اللہ نے تو ہاڈے سارے گناہ معاف کر دیتے نے ایڈوانس معاف کر دیتے نے لیکن اس کے باوجود تو اسی اللہ دی اتنی عبادت کرتے جے کہ تو ہاڈے پاؤں سج جاندے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جواب دیتا افلا اکون عبدا شکورا. ایشا کیا میں رب دا شکر ادا نہ کرا کہ میرے رب نے میرے گناہ معاف کر دیتے نے. تے سانو بھی چاہیے نا پھر رب نے سانو انیاں صلاحیتاں دتیاں قابلیتاں دتیاں توانائیاں دتیاں جسم تندرست دتا ہاتھ صحیح سلامت نے قدم صحیح سلامت نے لیکن اسی پھر بھی کہندے ساڈی پوری نہیں پیندی ساڈا گزارا نہیں ہوندا ساڈے معاملات حل نہیں ہوندے پھر بھی اسی رب دا شکر ہاں. اپنے تو نیچے والے نو ہمیشہ دیکھنا چاہیے پھر انسان رب دی نعمت دا قدر پیندا ہے پھر رب دی نعمت دا پتہ چلدا ہے. اللہ اکبر اللہ صحابی نے کیویں رب دا شکر ادا کیتا ہے. ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ فرماندے نے مینوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے باغلے دے علاقے بھیجیا باغلے دے علاقے تے میں اوتھے پہنچیا تے کی ویکھدا واں اوتھے دے چودھری تے وڈیریاں نے خون پکایا ہے تے مینوں بھی دعوت دیندے نے آجا سڑنا بیلا اور خون کھا لینا تے ابو ماما کہندے نے شریعت دے اندر خون کھانا تے پینا حرام ہے تے جس طرح خون حرام ہے اس طرح سود بھی حرام ہے اس طرح بہنا دا حق مارنا بھی اس طرح بھراواں دی جائیداد تے قبضہ کرنا بھی. اتنے میں روک کے ایک بات دس دینا چاہتا ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی واضح حدیث موجود ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو مخاطب فرمایا اور وضاحت چاہیے اتدرون مل مفلس اے میرے صحابہ
کیا تسی جانتے ہو مفلس کون ہے، غریب کون ہے، ندار کون ہے، فقیر کون ہے؟ صحابہ کہندے نے من لا درہم لہ ولا متاع، جس دے کول مال و دولت موجود نہیں، پیسہ بینک بیلنس نہیں، کوٹھی نہیں، فرمایا نہیں امت محمدیہ اس حدیث کی مصداق بن چکی ہے، امت محمدیہ دے کردار تے اخلاق بدل چکے نے، امت محمدیہ اج انہاں دا ٹارگٹ تے ہدف رب دی جنت نہیں، دنیا دی مال و دولت بن چکی ہے، دنیا دی جھوٹی عزت بن چکی ہے۔ نبی دی بات حق کے، سچے، پکے، لا شک کے، لا ریب، بے عیب، جو فرمایا حق فرمایا، فرمایا اے میرے صحابہ اے مفلس نہیں، اے غریب نہیں، میری امت دا مفلس ہوئے یأتی یوم القیامہ بصلاۃ وصیام وزکاۃ ویأتی قد شتم ھذا وقذف ھذا واکل مال ھذا وسفک دم ھذا وضرب ھذا، فرمایا کل قیامت دن آئے گا، بڑا حاجی تے نمازی ہوئے گا، صدقہ خیرات کرنے والا ہوئے گا، روزے دار ہوئے گا، رب دی راہ دے اندر خرچ کرنے والا ہوئے گا، لیکن اس کے باوجود بہنا دا حق وراثت ماری بیٹھا ہوئے گا، پراواں دیاں دکاناں تے قبضہ کی بیٹھا ہوئے گا، اور نجائز تہمتاں لگائیاں ہون گیاں، لوگاں دی عزتاں نو داغدار کیتا ہوئے گا، لوگاں دی عزتاں دے نال کھیلیا ہوئے گا، لوگاں نو گالی دتی ہوئے گی، رشوتاں نہیں ہون گیاں، دھوکا فراڈ کیتا ہوئے گا، فرمایا کل قیامت دا دن ہوئے گا، رب دے عدالت دے اندر کھڑا ہوئے گا، حق لین والیاں نے دا گریبان پکڑیا ہوئے گا، سارے حق لین والیاں نے گریبان پکڑیا ہوئے گا، رب تعالی تمام نو ایدیاں نیکیاں تقسیم کر دیں گے، نیکیاں ختم ہو جان گیاں، لوگاں دا دے حساب باقی ہوئے گا، لوگاں دیاں برائیاں اس دے نامہ اعمال دے اندر ڈال کیا جان گیاں، جتھے نیکیاں دا ٹھیر لگیا سی، جتھے نمازاں دا، صدقہ خیرات دا، جتھے روزیاں دا ٹھیر لگیا سی، اتھے برائیاں دا انبار لگ جائے گا، فرشتے پیشانی تو پکڑ کر کے انہوں جہنم دا ایندھن تے بالن بنا دیں گے۔ سانو ڈرنا چاہیے، اسی رب دی بغاوت کرتے ہاں، رب دے حکمان توڑ کے، رب دے حکمان نو مننا چاہیے، حقیقی مسلمان ہوئے جڑا رب نو بھی ماندا ہے اور رب دی بھی ماندا ہے، رب دے قرآن نو بھی ماندا ہے، بدر نو بھی ماندا ہے، کلی سبحان اللہ دے کام نہیں رکھدا، بلکہ اصل چیز ہے قرآن تے عمل کرنا۔ ایک تعبیرہ کول ہے، قرآن تے اس لیے نازل کیتا گیا سی کہ قرآن تے عمل کیتا جائے، لوکاں نے اس کی تلاوت نو جڑا ہے عمل بنا لیا ہے، لوگاں نے اس نو عمل سمجھ لیا ہے، نہیں بھائیو یہ عمل نہیں، بلکہ قرآن تے عمل کرنا اصل چیز ہے، تلاوت دا ثواب ملتا ہے، لیکن قرآن تے عمل کرنا، دیکھو نا نمازاں پڑھیاں ہوئیاں نے، روزے بھی رکھے نے، اور صدقہ خیرات بھی کیتا ہے، حاجی تے نمازی ہے، پہلے سب دا نمازی ہے، تہجد گزار بھی ہے، لیکن اس کے باوجود کتنے جا رہے ہیں؟ جہنم دا ایندھن بن رہا ہے۔ اس لیے اصل چیز قرآن کے عمل کرنا ہے۔ واقعہ میں بتا کے اپنی بات ختم کرتا چاہتا ہاں، حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالی عنہ جدو باہلے پہنچ دے نے، باہلے والے دے نال اوتھے کہندے نے سڑ نال بیٹھ کے آ کے کھالت دیکھا کہ خون پکیا ہویا ہے، انکار کر دیتا ہے تے چودھری دا بلڈ پریشر بھی ایویں ودھ جاندا ہے، ایویں ہائی ہو جاندا ہے، تے کہندے نے جا صوفیا تو ساڈے کھانے میں ٹھکرا دیتا ہے، تو نکل جا۔ ابو امامہ کہندے نے میں ایک جگہ گیا، بھوک بڑی شدید لگی ہے، میں لیٹدا مینوں نیند آ جاندی ہے، میں سو جاندا ہاں، رب تعالیٰ مینوں خواب دے اندر دودھ پلا دیندے نے، میں سیر ہو گیا، ادھر چودھری نو احساس ہو گیا یار پردیسیو آیا، باہروں آیا ہے، یہ خدمت کرنی چاہیے، سانو انج نہیں سی کرنا چاہیے۔ چودھری آئے نے، آن کے کہندے نے کھانا کھا لیا، اسی تیرے واسطے کھانا بنا کے لے آئے ہیں۔ ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے جاؤ لے جاؤ اپنا کھانا، مینوں میرے رب نے کھلا بھی دیتا ہے تے پلا بھی دیتا ہے۔ من کان للہ کان اللہ لہ، جڑا رب دا بن جاندا ہے رب تعالیٰ دے ہاتھ بن جاندا ہے، او دا منہ بن جاندا ہے، او دی اکھیاں بن جاندا ہے، او دا منہ بن جاندا ہے، رب دا بندہ بننا چاہیے۔ ابراہیم نو اگ دے اندر ڈالیا گیا تے اگ دی تصویر کی ہے، بول کے دسو ذرا اچھی ساری، اگ دی تصویر کی ہے، جلانا تے ابراہیم نو جلایا، پانی دی کم کی ہے، پانی دا کم ڈبونا ہے، موسیٰ علیہ السلام نو ڈبویا تے فرعون دا کی حال ہویا، من کان للہ کان
اللہ لہ، جڑا رب دا بن جاندا ہے رب او دا بن جاندا ہے۔ ابو امامہ دی جدو ایک کرامت دیکھی انہوں نے یقین نہیں آیا، کہندے آیا تے پردیسیوں ہاں، باہروں آیا، اتنے تیرا کوئی رشتہ دار بھی نہیں، تے تینوں کنے کھلا پلا دیتا ہے جھوٹ ماردا۔ ابو امامہ نے انج پیٹ تو کپڑا اٹھایا اور کیا میرے ہاتھ لا کے دیکھو ٹیڈ نو ہاتھ لایا، واقعی رجیا تے سیر ہویا سی۔ پنڈ والے سارے نبی دی صحابی دی کرامت دیکھ کے مسلمان ہو جاندے نے۔ اس لیے سانو بھی رب دا ہر حال دے اندر شکر ادا کرنا چاہیے۔ رب دے شکر دے نال بندے نو سارا کچھ ملدا ہے۔ رب دیاں نعمتاں نو پہچانیا کرو، آنکھ کڈی وڈی نعمت ہے۔ شعر سناواں تے بعد ختم کردا جاواں۔ ایک شاعر کہندا ہے جے رب ولو ہو جاوے ایک اکھ کانی، کٹی ہو کے آ جاوے پیراں دی ٹھانی، دنیا دے بنیا دا لگ جاوے میلا، گرو سارے آ جان ہر گرد دا چیلا، پورا زور لاوے اکیلا اکیلا، کدی بن سکے گا نا ایک اکھ دا ڈیلا، جے نکلی ڈیلا کوئی بنا بھی دوے گا، اے دے نال کچھ بھی نظر نہیں پوے گا، بنائی تو بالکل بیکار ہی رہے گا، بناون والا پھر بھی قیمت لوے گا، جنہیں تینوں سب کچھ مفت وچ عطایا، تو احسان او دے دا کی مل پایا، تو احسان او دے دا کی مل پایا۔ اللہ رب العزت کو دعا ہے جو میں بیان کیتا میرے سمیت ساڑھے سارے اس دوتے عمل پیرا ہوں گی توفیق عطا فرمائے، ذریعہ ہدایت بنائے، وسیلہ نجات بنائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔